نبی کریم علیہ السلام دے اس دور مقدس دے اندر دور جہلیت حضور دے اعلان نبوت تو پہلے عرب دے اندر ایک میلہ لگدا سی جنہوں اوقاز دا میلہ کیا جاندہ سی اتھے ہزاراں دے اجتماع چ سٹیج لگا کے ایک شاعر اٹھ کے اپنی بیوی دی شان چ نظم پڑھ دے کہتا میری بیوی دی زلفاں اس طرح دیاں میری بیوی دی اکھ اس طرح دی میری بیوی دی ہونٹ اس طرح دے نے غیرت مند انسان اپنے گھر دی عورت دا نام بھی لوگوں دے سامنے نہیں لیندا مگر وہ اپنی بیوی دی شان چ نظماں پڑھ دے نے تو لوگ واہ واہ کر دے نے یعنی کہ عورت دی کسی لحاظ نہ کوئی قدر نہیں پر اس قدر گندے معاشرے چ ایک عورت جنہوں عرب دے لوگ اس عورت نو ملیکۃ العرب کہتے ہیں عرب دی ملکہ تے دوسرا دا لقب طاہرہ پاک عورت جنہوں اپنی اماں دے ذکر دے سکون پہ ملتا نا میں اماں خدیجہ دا ذکر چھڑ لگا او بولے سبحان اللہ میں مومنہ دی ماں دا ذکر کرن لگا او حضور دی پاکیزہ شادی دا ذکر کرن لگا اللہ کرے اس شادی دا صدقہ اللہ انہ دی شادی چو برکتاں سکھ خوشیاں سکون دی دولتہ میسر کرے اس دور دے اندر عورت نو کیا جاندہ ہے طاہرہ پاک عورت دولت اتنی کہ سارے عرب دے امیران دی دولت ایک پلڑے چھتے اما خدیجہ دی کلی دولت ایک پلڑے چھ رکھیے تے آپ دی دولت سب تو زیادہ سی دو مرتبہ شادی ہوئی تو دونوں مرتبہ بیوہ ہو گئی فرما دیا میرا خیال ایسی ہون میں شادی نہیں کرنی اللہ نے جڑی اولاد دیتی ہے انہوں پالاں گی تے کاروبار اتنا وسیع کاروبار کریں گی وقت گزردہ جا رہا مکے دے بار ایک ککھاں دی کلی ہے اس ککھاں دی کلی چک نوجوان ہے جدہ نام ورقہ بن نوفل اما خدیجہ دے چاچے دا بیٹا ہے آسمانی کتاباں دا عالم بھی ہے تے حافظ بھی ہے انجیل بھی پڑھ دے تورات بھی پڑھ دے زبور بھی پڑھ دے مکے دے بار انہیں ڈیرہ لگا لیا کہ مکی بت پرست نے تے میں انہاں دی بتاں دی پوجا نہیں کرنی وحدہ لا شریک نو منن والا انہیں جا کے مکے دے بار ککھاں دی کلی تے ایک پہاڑ دی غار پناہ لئی اتھے اللہ اللہ کرنا شروع کر دیتی اما خدیجہ نے کدے کدے دے کول جانا انہیں اٹھ کے کھلو جانا کہ ملیکۃ العرب آئی ہے عرب دی ملکہ آئی میری باجی آئی اٹھ کے کھلو جانا اما خدیجہ کہنا میرا دل پریشان ہے اے ورقہ بن نوفل میں اللہ دا کو کلام تے سنا انہیں کدے زبور کدے تورات کدے انجیل دی تلاوت سنانی تے آپ نے سکون ملنا ایک دن اما خدیجہ ورقہ بن نوفل کو بیٹھیاں او تلاوت انجیل پیا کردہ تے کہنے لگا باجی خدیجہ جے اجازت دے میں تے آج تینوں ایک راز دی گل سناواں اما خدیجہ فرما دیا سنا ورقہ بن نوفل اشارہ کر کے کہنے لگا او جڑا دو پہاڑاں دے درمیان او مکہ شہر ہے نا ان آسمانی کتاباں چ لکھے کہ سب مکے دے اندر ایک اللہ دا نبی ہون والا ہے یہ دی توجہ اچھا بولے سبحان اللہ کہنے لگا آؤ جڑا دو پہاڑاں دے درمیان مکہ شہر ہے انہاں کتاباں چ لکھے تھے کہ نبی آوے گا اما خدیجہ الکبریٰ بڑی حیرت نہ ویکھ کے فرما لگیاں ورقہ اتے چور نے اتے ڈاکو نے سود دا کاروبار کرنے والے شرابہ پین والے اس گندے ماحول دے اندر کوئی نبی بھی آوے گا ورقہ کہنے لگا کہ ہاں کتاباں چ زبور انجیل تے تورات چ لکھے تھے کہ نبی آوے گا اما خدیجہ واپس آ گئیاں ہن پڑھا قرآن کیوں نہ کتاباں چ لکھیا سی نبی آوے گا سنی ماں دا پتر بولے سبحان اللہ تقریر ہون شروع ہون لگی ہے جب میں تو انہوں گراؤنڈ بنا کے دے رہا سا تعارف کروا رہا کہ میں کڑی شخصیت دا ذکر کرن لگا اللہ نے رجا فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل نرشا فرمایا ایوئی نبی آیا جتا ذکر تورات میں بھی پڑھیا انجیل بھی پڑھیا نوجوانوں اما خدیجہ الکبریٰ ورقہ بن نوفل کھلوئی اٹھیاں آگے رات آرام کر دیا نے ادھی رات تک فرما دیا میں سوچ دی رہی کون نبی ہے مکے جو کیڑا تاجر جڑا نبی بنے گا کیڑا چودھری جڑا نبی بنے گا فرما دیا ادھی رات ڈل گئی اما خدیجہ فرما دیا میری آنکھ لگ گئی فرما دیا میری آنکھ لگی میرے خواب دے اندر میں عجیب منظر بیکھے آسمان دا
سورج ٹوٹ کے میری گودی دی اندر آ گیا اما خدیجہ فرما دیا سورج میری گودی دی اندر آیا او دی روشنی مشرق وچ بھی جا رہی مغرب وچ بھی جا رہی اما خدیجہ فرما دیا میری آنکھ کھل گئی ساری رات فرما دیا میں نیند خماری جو گزاری صبح اٹھ کے برقہ بن نوفل دی کھلی جے آ گئی برقہ بن نوفل نے اٹھ کے آکھیا باجی خدیجہ کل بھی آیا ہوں آج بھی آ گئی فرمان لگیاں بے برقہ آج میں بڑا عجیب خواب دیکھیا ہے آسمان دا سورج ٹوٹ کے میری گودی جے آ گیا لوما مشرق وچ بھی جا رہی ہوں مغرب وچ بھی جا رہی ہوں برقہ بن نوفل نے پرانا جے صندوق کھولے او دے جی کو پرانی جی کتاب نکالی کدے کتاب دے برقے ویکھدا ہے کدے اما خدیجہ دا چہرہ ویکھدا ہے کہنے لگا باجی خدیجہ یاد کر میں تینوں دس ادارے آؤ اس مکے سے کلہ دا نبی آوے گا فرمان لگیاں منوں یاد ہے کہنے لگا تیرے خواب دی تعبیر بے ایک دن بیڑا تیرا ہوے گا گودی تیری ہی ہوے گی بیچو نبی ہوے گا تیرے گھر چو نبوت دیاں شواواں اٹھن گیاں لوواں مشرق وچ بھی جان گیاں مغرب وچ بھی جان کہنے لگا نبی تے تیرے گھر ہی ہونا ہے تیرے گھر آوے گا اما خدیجہ الکبریٰ بڑی حیرت نہ فرما لگیاں بے برکہ میں تے سورج ویکھے آئے کہنے لگا تے وہ بھی سورج ہی ہے ان پڑھا قرآن کے سورج ہے تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی ہاتھ چکو میں نو پتہ لگے میں جوندے جاگرے چی بیٹھا کوئی اور محفل ہوندی تے میں محفل والے نے پوچھنا سی کہ بیلیاں لی کو لنگر بھی ہے کہ نہیں تے یہ تے شادی دا موقع تھے تے لنگر ہے ہی ہے سنیاں دا قرص ہوئے میلاد ہوئے 11ویں ہوئے شادی ہوئے ختم ہوئے لنگر تے ہے پھر اسی بڑے خوش بختہ سی میلاد حضور دا منانے ہیں سانو لنگر بھی حضور دا مل دے تے سیانے کندرے جدہ کھائیے او دا گائیے جدی امی نے دس کے بھیجیا کہ تو تے پلے کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ نے رجاء فرمایا یا ایوہ النبی انا رسلناک شاہداً ومبشراً ونذیراً وداعیاً الاللہ بإذنہ وسراجاً تینو چمکن تے چمکان والا سورج بنا کے بھیجے آئے سراج منیرہ ایک سراج او بھی سراج او جڑا آسمان تے چمک دے انہوں بھی سراج پر قرآن نے انہوں سراج بہا جا کے آئے تے منیر پتہ کنوں کے ہے پڑھا قرآن اللہ نے رجاء فرمایا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا قرآن رب نے چاند نو منیر کیا سورج نو وہاج کیا اللہ کریم انہوں سے تندرستی دے جی فضل کرے سراجم وہاجا سورج نو کیا ہے تے قمر منیرہ چن نو کیا ہے جدو آئی نا کملی والے دیواری نام سورج والا لے لیا تے صفت چن والی لے لیا نا سراجم وہاجا کیا تے نا قمر منیرہ کیا فرمائے سراجم منیرہ یعنی نام سورج والا تے صفت چن والی یا اللہ انج کیوں فرمایا سورج دن نو چمک دائے چن رات نو چمک دائے یہ سورج ہے پر اوہ جڑا دن بھی چمک دائے تے راتی بھی چمک دائے کیونکہ سراج منیر آئے نا تائیوں تے صحابہ فرما دے سن کا ان شمس تجری فی وجہی انج لگدا سی جی سورج محمد دے متھے چ چمک دائے اجازت ہوئے تے دا ترجمہ میاں محمد بخش کولو کرواواں او یار اچھا بولو سبحان اللہ جتے میں شروع ہویا پیڑا بڑا لمبا اچھا بولو سبحان اللہ عارف گڑی رحمت اللہ علیہ فرمانے نے سورج وانگے سورج وانگے نورانی
تھا ورنہ کی تھی جاوے سورج وانگ نورانی متھا او بھی سورج پر فرق پتہ کیے رات 10:30 ہو گئے تھے اتنے بندے بیٹھے ہیں آؤ نا رل کے در آسمان دے سورج نو آواز ماریے کہ سانو سورج تیری لوڑ پہ گئی تے 2 گھڑیاں آویں تے صحیح آوے گا نہیں نا انہیں کہنا میں اپنے ٹائم نال صبح آواں گا یہ دا مطلب ہے سورج نو لکھ بار بلائیے نہیں آؤں پر کملی والا وہ سورج جدو بلائیے اودو ہی آ جاندہ وہ غلام قبر چواج مارے اتھے بھی آ جاندہ اے سورج ہے نا دنیا دا اے زمین دے اتے روشنی کر دے میں پچھلے سال جاپان گیا نا تو اتھو رات ٹوکیو شہر چو میں رات کو 2:30 بجے گزریا میرے بیلی کہنے لگے آسی صاحب اے عمارت چھت جا کے بیکھنی ہے تے آؤ ذرا گڈی چو بار میں پوچھا جی عمارت کیڑی بڑے لوگ تھے رات 2:30 بجے جا رہے میں کہا جی کی کرن جا رہے انہاں کہا جی سورج جو دنیا تے چمک دے نا سورج دی پہلی کرن جڑی زمین تے آندی وہ اس بلڈنگ تے پہلی انہوں سن رائز یا سن شاید غالباً اس بلڈنگ دا نام سی وہ کہہ دینے انہوں آکھا کہ آسی صاحب سورج دی پہلی کرن زمین تے جڑی دنیا تے پہندی ہے اس بلڈنگ تے پہندی ہے لوگ پوری دنیا چو سفر کر کے نا اس بلڈنگ نو ویکھن آتے نے او صبح دی کرن پہلی ویکھن آتے تے آؤ چلیے وقت نہیں سی میں کہا پھر کدے آماں گے تے چلاں گے انج میں حضرت کھڑکی جو باہر دیکھا نا تو بلڈنگ بہت اچھی تے بلند میں نے خیال آیا کہ آج جڑا دنیا تو سورج جدو چمک دینا تو او دی جڑی پہلی کرن زمین تے آن دیئے او اچھی بلڈنگ نو پہلے روشن کر دیئے تے نیویاں نو باچ روشن کر دیئے جو سورج اوپر آن دائے او پھر پہلے اچھیاں نو پھر نیویاں نو روشن کر دائے اے دا مطلب ہے آسمان دا سورج پہلے اچھیاں نو روشن کر دائے پھر نیویاں نو روشن کر دائے پر او جڑا مدینے دا سورج ہے نا او بلال ورگے نیویاں نو چک کے پہلے کعبے دیئے چھتاں تے چڑھا کے اچھا کر دائے وہ پہلے اچھیاں نو روشن کردہ اے نیویاں نو روشن کردہ اے نیویاں نو کعبے دیئے چھتاں تے چڑھا کے اچھا کر دیں تو گرامی قدر حضرات او بھی سراج اے بھی سراج اما آئی خدیجہ فرما دیا کہ میں خواب چ ویکھیا سورج میری گودی چا گیا ورکا نے آکھیا او نبی تیرے گھر آوے گا ہن اما خدیجہ گھر آئیاں نا تے دن بھی سوچنا تے رات بھی سوچنا او سورج کیڑا ہے مکھے جو کون ہے جڑا او سورج ہے او نبوت والا سورج ہے چند دن گزرے تھے اما خدیجہ دے بھائی دی شادی نبی کریم دی پھپھو حضرت صفیہ نال ہو گئی ہن پھپھو نبی دی بھابی خدیجہ دی حضرت صفیہ تے حضرت خدیجہ نے جدو کٹھیاں بیٹھنا نا او حضرت صفیہ میرے نبی دی پھپھو کہ جدو نبی پاک ماں دی گودی چاہے تے کمرے چ جڑی پہلی عورت آئی سی نا او حضرت صفیہ آئی سی یعنی کہ بچپن تو میرے نبی نو پالیا بھی تے پیار بھی کیتا ہے تے بھتیجا پر پھپھو نے پترہ مانگو پالیا پھپھو دا پیار بڑا سی نبی کریم نے جدو خدیجہ تے صفیہ نے کٹھیاں بیٹھنا نا تے جو کسے دا عاشق ہوئے گالو سے دی کردہ من احب شیئن اکثر ذکر ہوں جدو کٹھیاں بیٹھنا نا تے حضرت صفیہ نے اما خدیجہ نو پتا کی کہنا خدیجہ میرا ایک بھتیجا ہے تے نام ہے دا محمد تے کوئی ہو سونا ہے کوئی ہو جنہوں لگتا بولے کوئی ہو پھر بولے کوئی ہو سونا ہے ایسے لئے سینکڑوں لوگ بیٹھے ہو توجہ کر کے ویکھ لو ایک دی شکل دوسرے نال نہیں مل دی دوسرے دی تیسرے نال نہیں مل دی تیسرے دی چوتھے نال چوتھے دی پنجویں نال شکل نہیں مل دی اتنے افراد بیٹھے ہاں سارے دا نک بھی ایک ہی جگہ لگائے اکھیاں بھی ایک جگہ نے ہونٹ بھی ایک جگہ رخسار تھوڑی اے پیشانی سارے عذاب بھی ایک جگہ نے تے جگہ بھی بس اتنی ایک گرائی ہے لکھاں تے ارباں تے خرباں رب نے بنا چھڑے ارباں موجود نے خرباں جے آنے نے پر ایسا ہوا الذی یصورکم فی الارحام کیف یشاء
ایسا مصور ہے انیاں تصویراں بنائی جاندہ ہے تے جگہ بھی اینی وچی بنائی جاندہ ہے عذاب بھی جگہ چینج نہیں کردہ پر ایسا مصور ہے نا ایک دی شکل دوجہ دی چیزیں نہ تیجہ جی چوتھے نہ لے ملن دیندہ اور میں نے سچی دوسری مانگر شریف والی ہو جڑا رب لوکاں نو ایک دوجہ ورگا نہیں بناؤں انہیں یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوئے گا یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوئے گا انہیں او خورے انجدہ بنا دیتا کہ حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا تو گرامی قدر حضرات حضرت صفیہ نے اکھنا کوئی ہو سونا ہے تے کوئی ہو سونا ہے ان میں دیتے بحث کرا میں نے وقت درکارے پر آؤ گا لگے ٹوریے جی اچھا گرامی قدر حضرات اما خدیجہ دنا سالانہ قافلہ تجارت ملک شام وال جا رہے حضرت صفیہ نے دیکھا کہ خدیجہ پریشان قریب آکے کہنے لگیاں کیوں پریشان ہو کہنے لگیا قافلہ ملک شام چلے ہیں تو اتنی میری مال دے دولت ہے پر میرا کوئی خامد نہیں پتر جوان کوئی نہیں کاش کوئی میرا بھی ہوندہ تے میرا سامان بیچ کے ہوندہ لوگاں نو پیسے دے کے بیچ نہیں ہیں لوگ ادھا میں نو دن دنے ادھا کھا جان دنے اتھے نہ کوئی دیانت دارے تے نہ کوئی امانت دارے تے حضرت صفیہ بول کے فرما لگیا خدیجہ یہ اجازت دے میں تے ایک امانت دار نو بلاواں اما خدیجہ کہنے لگی ہیں اس گندے معاشرے چ امانت دار کچھ صفیہ بول کے کہنے لگی او ایڈا امانت دار ہے کہ سارے بے ایمان بھی انہوں امین کہہ کے پکار دینا وہ ایسا امانت دار ہے حضرت خدیجہ نے پوچھا کون ہے صفیہ فرما لگی ہیں یاد کر خدیجہ میں تینوں کہنی ہے نا میرا ایک بھتیجا محمد ہے انہوں سارے مکے والے امین کہہ کے پکار دینے اجازت دے بیتے انہوں بلاما تیرا کاروبار سنبھالے اکھیا بلاؤ ان نوجوانوں اما خدیجہ دی ایک بچپن دی سہیلی سی جدہ نام سی نفیسہ اما خدیجہ نے نفیسہ نو بھی بلا لیا حضرت صفیہ نو بھی بلا لیا صفیہ نے نبی پاک نو پیغام بھیجا درہ خدیجہ دے محل تے آؤ ادھر درمیان ایک بریک جیا کپڑا تے پردہ ہے اور سامنے دروازہ جو تھو گزر کے میرے نبی نے ہونا ہے ادھر خدیجہ صفیہ تے حضرت نفیسہ بیٹھی آنے قبلی والے خرامہ ٹوڑے ٹوڑے مکے دی گلی بچو آئے نا جدو پردے دے سامنے آکے اے انج کر کے دروازہ کھلے نا تے اما خدیجہ دی پہلی نگاہ رخ مصطفیٰ تے پئی تے دل آو گیا دل آو گیا گئے تے اوہی سورج جڑا میں خواب جو ویکھیا سی ان میں کیڑا رنگ دے اما خدیجہ فرما دیا جدو کملی والے دا رخ انور ویکھیا آپ فرما دیا میں ویکھیا ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے پھبن وہ سناؤ کہ سخن مولا بھونک دیا سختن اے دے ہو گئی ہندی کے اجازت دے ہوتے دا پنجابی کے ترجمہ میاں محمد بخش کھل کروا کے دے تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے اے ہاتھ نہ چکے ہو مت کدھر کوئی شہید نہ ہو جاوے آر بیگری رحمت اللہ علیہ فرما دینے کالے کندل زلفے مہیدیں جھال چلے ان کے راہ اکھ نلے اکھیں ملا محمد دل لٹ کھڑیا دل میرا بھائی اکھ نلے اکھیں ملا محمد دل لٹ کھڑیا دل کملی والے خرامہ ٹوڑے ٹوڑے آکے نہ تے پردے دے اس پاسے بیٹھ گئے
نبی کریم نے فرمایا پھپھو جی میں نے کیوں بلایا اما خدیجہ فرما لگیاں جی میں بلایا کیا کیوں بلایا کہ حضرت اما خدیجہ کہہ لگیاں جی میرا کاروبار تے تجارت دا کاروبار دا قافلہ جا رہے ہیں ملک شام میں چاہنی ہوں تسی میرا سامان بیچ کے آؤ نبی کریم نے فرمایا خدیجہ میں تیرا سامان بڑی دیانتداری تے امانتداری نال بیچ کے آواں گا اما خدیجہ دے لباں چ ایک جملہ نکل گیا کہنے لگیاں کہ تنخواہ کنی لو گے ہائے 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 ادھر اما خدیجہ دے لبا چے نکلیا جملہ تے میرے نبی دی ہاشمی رگ پھڑ گئی سرکار اٹھ کے نہ تے ناراض ہو کے ٹر پہ تے میرے نبی نے فرمایا خدیجہ اسی کو تینوں تنخواہ لین والے لگنے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو اسی کو تینوں تنخواہ لین والے لگنے کیونکہ کون ہے دیوالی دا سارا خاندان تجارت دا کاروبار کرنے والا عظیم تاجر سن میرے نبی دے داد کے حضور دے پردادے دادے باپ سب چاچے سارے تاجر یہ تے نبی کریم پھپھو دے کہنتے آگے جدو میرے آقا ٹورے نہ تے ماں خدیجہ دا دل دھڑک گیا تے پوچھو آواز دے کے فرما دیا محمد تسی کی میں راضی ہو میرے نبی نے مڑ کے فرمایا خدیجہ میں تیرا سامان تے بیچ کے آواں گا پر جڑا منافع ہوئے گا نا وہ ادھا تو ہڈا تے ادھا ساڑا ایک بار گننگ ہو گئی نا تے اما خدیجہ نے جدو سنیا تے کہنے لگے جی میں نے منظور تے دل وچ کہنے لگے جتھے دلان دے سودے ہو جاؤں اتھے مال دے سودے تے نہیں نہ کری دے جدو دل ہی دے دیتا ان کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے جدو اما خدیجہ دے نال ایک کمٹمنٹ کر لینا ان نبی کریم علیہ السلام نے بلایا گیا کہ تجارت دا قافلہ تیار ہے تے تجارت دا قافلہ ملک شام جانا ہے تے آ جاؤ ادھر نبی کریم آگے میں کتابت پڑھیا کہ ابو جہل ابو لہب عتبہ عتیبہ شیبہ جنہیں امیہ بن خلف صفوان بن امیہ اخنس بن شریح کے جنہیں بڑے بڑے مکہ دے تاجر سننا انہاں سارے دا سامان اس قافلے چسی پر انہاں سارے دا ایک پاسے تے اما خدیجہ دا کلی دا سامان سب تو زیادہ سی اما خدیجہ دا ایک بڑا پرانا نوکر سی اما خدیجہ الکبریٰ نے انہوں بلایا تے او پچھلے کمرے چلے گئی تے جا کے فرما لگیاں میسرہ ہر سال میرا سامان تو لے کے جانا ہے اس بار بھی تو جامے گا پر اگے مالک بن کے جاندہ سے ہون غلام بن کے جانا ہے میسرہ اٹھ کے کھلو گیا تے کہہ لگا خدیجہ میں تیرا غلام ہوں میں کسی اور دی غلامی نہیں کرنی میں نو کدہ غلام بنا لگی ہیں کھڑکی کھول کے نہ تے اور نیچے نبی پاک صلی اللہ علیہ وسلم والگلی چی اشارہ کیتا کہہ لگی تو او دا نوکر بن کے جانا ہے میسرہ دی نگاہ حضور دے رخ انور تے پئی نا تے بیٹھ گیا تے بیٹھ کے کہنے لگا جی ایدی غلامی کرنی ہے تے تینوں کہن دی لوڑ کوئی نہیں انہوں ویخ کے غلامی کرنو دی پیا کردہ میں تیار میں دا غلام بن کے جاماں گا اما خدیجہ فرما دیا تنخواہ میں تینوں ڈبل دے مانگی پر میرا ایک کم کر کے آمی اکھا کم کی اما خدیجہ فرما لگی محمد نو عربی جو لوگ صادق تے امین کہندے نے پر سنیا کہ سیانے کہندے نے جدے انسان دی اصلیت ویکھنی ہوئے ادنا سفر کرو تو سفر تے چلے میں نو آ کے دسی کہ محمد دا کردار کی میں دے اصلیت کی اما خدیجہ الکبریٰ نے میسرہ نو اس چیز دے پیسے دیتے کہ تم محمد دا کردار بیخ کے ہونا ہن گرامی قدر حضرات جدو قافلہ ٹریا نا نبی پاک دیا پھپھو بھی آگئے تے چاچے بھی آگئے ماگر شریف دا کو نوجوان ہوئے وہ پہلی بار کام تے جاوے نا تو پیر صاحب کو لاوے گا حضرت میرے لیے دعا کرے ہو میں باہر چلے ہاں اللہ میرے کاروبار چتے میرے سفر چ برکت دے وے کوئی آکے ماں دے قدم پھڑ کے آکھے گا امی جی میں سفر تے چلے ہاں پہلی بار میرا امریکہ دا ویزا لگا ہے یوکے دا ویزا لگا ہے میں بار سعودی عرب چلے ہاں کاروبار لی تے امی دعا کرے رب برکت دے وے پہلے دن بچہ کاروبار جاوے ماں دعا ماں دے دی باپ دعا دیندہ مرشد دعا دے دے پر جدو کملی والے ٹونے نا جب پہلی بار کاروبار کرن تے نہ ماں سرتے تے نہ باپ سرتے پھپیاں تے چاچے تائے سارے کٹھے ہو گئے کملی والے نو سیرے لا کے جدو ویدیا کرن لگے نا تے پپو صفیہ نے ویکھا میرے نبی دیاں اکھاں چتھرو نوجوانوں سیدہ صفیہ قریب آگے کہنے لگیاں میں سونے رونا کیوں ہے میرے آقا نے رو کے فرمایا پپو جی منو میری امی یاد آئی آج میں نے اپنی ماں ہویا میں نے یاد آئی میں نے ابو جی یاد آئے آج کدے میری ماں زندہ دی سینے لا کے دعا ماں دے کے ٹور دی آج کدے باپ زندہ دا میں نے بڑی شفقت نال ٹور دے سیدہ صفیہ بھی رونے لگے پہیاں نبی کریم دے چاچے تائے بھی رونے لگے پہ سرکار سینے لگے روئی جا رہے میاں صاحب فرما دینے باپ مرے
نبی نے اپنی ماں کے باپ دے بغیر گزاری پھر سے قبلہ اج ماں تے باپ روندے کرلاندے نے کہ میرا پتر مینوں بلاندا نہیں پر ماں پہ دی قدر ویکھنی ہوئے تے اپنے پنڈ عید والے دن ویکھی ماگر شریف والیو عید والے دن سارا زمانہ نوے کپڑے پا کے عید منادا ہوندا ہے پر جنہاں دی ماما تے باپ ٹر گئے نا وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں جاندے وہ قبرستان جاندے لوگ عید منا دے ہوندے نے تے قبرستان کوئی ماں دی قبر تے روندا ہوندا کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندا ہوندا وہ جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نے انہاں نے پوچھ ماں کی ہوندی تے باپ کی ہوندا کونیں دیوالی نو اپنی ماں تے باپ اس ویلے خوشی دے موقع تے یاد آئے میرے آقا روئے پھوپھیاں نے چاچیاں نے تسلی دے کے ٹریا کافلہ ٹریا تے اماں خدیجہ محل دی اوپر والی چھت تے ٹر گئیاں تے پہلی بار مصطفیٰ نو جدو جاندہ ویکھیا نا تے فرما دیا میں نو پہلے دن سونے دیا اڈیکا لگ گئیاں ادھر کافلہ ٹریا مکہ تو تھوڑی دور گزرے تے اچانک قافلہ رک گیا نبی کریم نے میسرہ نو بلایا فرما قافلہ کیوں روکیا وہ کیا لگا دو اونٹ بیمار ہو گئے نے ٹر دے نہیں قافلہ اگے اگے جاندے تے اونٹ پیچھے پیچھے جاندے نے حضور نے فرمایا یا اونٹ لے آیا تے یا منو لے جا کہنے لگا جی اونٹا تو اٹھیا نہیں جاندہ تو سائیں جانا ہے نبی کریم اونٹا دے قریب آئے انہاں دی کانڈ تے یداللہ والا ہاتھ پھیریا میسرہ کہندہ میں ویٹ کے حیران رہ گیا اگے قافلہ اگے اونٹ پیچھے سن ہون اونٹ اگے تے قافلہ پیچھے سی میسرہ کہنے لگا میرے ذہن چ خیال آیا کہ آگل جا کے تے واپس خدیجہ نو سناواں تھوڑا جا اگے قافلہ گزریا نا میسرہ کہندا کہ میں دوران سفر ویکھیا کہ محمد دا سایہ کوئی نہیں میرا بھی سایہ ہے تہاڈا بھی ہے دنیا دی ہر چیز دا سایہ ہے پر میرے نبی دا سایہ کوئی نہیں اللہ فرما سونے سارے نو دنیا تے دے دیتا ہے تینو قیامت نو دیواں گا جدو عرش تو علاوہ کوئی سایہ نہ ہویا تیرے غلامہ تے تیرا ہی سایہ کر کے معاف کر دے سرہ کہندہ سایہ کوئی نہیں مصطفیٰ دا بے مثل نے محبوب بھی مثل بنایا وہاں جسم نہیں ہے تو یہاں سایہ نہیں ہے اگے ٹھوڑے نہ تے ایک ریگستان آیا تے ریگستان دے اندر دسو بسم اللہ کو گل ریگستان دے اندر ایک عیسائیاں دا گرجائی اس عیسائیاں دے گرجے دے اندر ایک پادری ہے جدہ نام نستورہ راہب 400 سالوں دی عمر ہے تے ہر ویلے تسبیح تے اللہ اللہ پیا کر دے اتھو جدو ملک شام دے قافلے گزر دینے نا وہ دے قریب تو گزر دینے آج بھی جدو ایک قافلہ گزریا نا تے نستورہ راہب پہلی بار اپنے گرجے چو باہر آیا اپنے معبد عبادت خانے چو باہر آکے نا تے قافلے دے میسرہ نو پوچھا دا جڑا قافلے دے سردار ہے اے کون ہے میسرہ کہنے لگا ہوتے میں بعد چندہ سنگا پہلے تو دس کے قافلے تو روز گزر دے تو اس گرمی دے موسم چکا دے کسی نے چھاویں نہیں بیٹھن دی اجازت دیتی اپنے گرجے دا دروازہ نہیں کھول دا پانی نہیں پی لاندا تے آج کی میں باہر آیا ہیں نبی پاک دے چہرے والے بیک کے کہنے لگا جے سچی پوچھے تے آج تیرے قافلے دا سردار بڑا سونا ہے میسرہ نے دسیا کہ دا نام محمد اے مکہ دے عربیاں دا سردار تے قریشیاں دے سردار تے کعبے دے متولی دا پوتا ہے نوجوانوں پادری میسرہ نو کہنے لگا میں سوال سے باہر آیا ہوں کہنے لگا میں انجیل دے پڑھیا یہ تھے کہ نبی گزرے گا آخری نبی نے صدرخت دے نیچے آرام کرنا ہے کہنے لگا او دن گیا تھی اج دایا آیا ہوں اس درخت دے سامنے بے کے بیخ داریا ہوں اج تک اسے اس درخت دے نہ ٹیک نہیں لگائی کیونکہ دن اللہ آخری نبی ٹیک لگاوے گا جدو محمد نے ٹیک لگائی میں سمجھ گیا آخری نبی ہے کہنے لگا میں سرائے اللہ دایا آخری نبی ہے کہنے لگا لوگی سمجھ دینے میں 400 سال عبادت پیا کرنا کہنے لگا جے سچی پوچھیں عبادت تے بہانا سی میں تے محمدی راہ وچ کلی پا کے بیٹھا رہا کہنے لگا میں تے محمدی راہ چ بیٹھ کے میں تے محمد دی راہ چ کلی پا کے زندگی گزاری ہے میسرہ کہندہ میں نے خیال آیا گل بھی جا کے خدیجہ نو سناما گے ہن ملک شام آ گیا ملک شام دے وچ آکے نا تے اج میں جمعہ بازار لگ دے اتوار بازار کدھر بدھ بازار لگ دے مختلف جگہ تو تاجر آکے تے اپنی دکاناں سجاندے نا انج اوتھے بازار لگدا سی ملک شام وچ لوگ اپنی دکاناں سجاندے سن پھر منادی کراندے سن کہ آؤ فلاں جگہ دا سامان آیا آکے خرید لو ملک شام والے کہندے جدوں پہنچے نا میسرہ کہندا کہ اج سامان لگایا نہیں دکان سجائی نہیں منادی کرائی نہیں اگے
اسی گاکھ اڑیک دے ساں علامہ ملا جامی نے شواہد النبوہ چ لکھیا کہ اج تے عجیب ہی منظر ہو گیا میسرہ کے اندر کملی والے میرے کول کھلو گے جڑا شامی ادھرو بھی گزرے وہ بھی میری دکان تے جڑا ادھرو گزرے وہ بھی میری دکان تے کہہ لگا جے سامان لگایا نہیں دکان شروع کیتی نہیں منادی کیتی نہیں تے گاکھاں دیاں کتاراں لگ گئیاں میں حیران ہاں کہ اج ہو کی گیا کہنے لگا کہ میں دھڑا دھڑ سامان بیچ رہا اور حیرت دی بات یہ کہ مومو منگی قیمت لوگ دے رہے ہیں کو بارگیننگ نہیں کردہ سودا نہیں کردہ کہ اتنے نہیں اتنے لے لو کہنے لگا میں حیران ہویا کہ لوگ سودا نہیں کر رہے میں سر کے اندر میں تھوڑا جا ریٹ ودھا دیتا پھر بھی کوئی نہ بولے کہنے لگا میں دوپہر تک ریٹ ڈبل کر دیتا چیزاں دا پھر بھی کوئی نہ بولے جس قیمت میں مانگنا لوگوں سے قیمت سودا خرید کے جا رہے میں سرہ کے اندر میں نے خیال آیا میں بڑا سیانہ تاجر ہو گیا میں ڈبل قیمت سامان بیچنا یہ وجہ سی جڑا اماں خدیجہ دے پہلے قافلہ جڑا حضور لے کے گئے اماں خدیجہ نو کئی گنا زیادہ منافع ہویا ڈبل قیمت سامان بکرے اچانک نبی کریم آرام کرنا اندر خیمے چلے گئے تھے کہ بابا وڈیرا آیا تے میسرہ کے اندر باقی سارے گاہ کی چلے گئے میں یہاں کھینا نو کی ہو گیا ایک بابا آیا انہیں کو کمبل پسند کیتا کہنے لگا ایک کمبل کتنے دائے میسرہ کہنے لگا میں ڈبل قیمت دسی نا تے بابے نے غصے نہ گوری پا کے میرے والوے کیا تے کہنے لگا تسی مکی بڑے مہنگے نہیں ہو گئے میسرہ کے اندر میں نے خیال آیا کہ صبح دا تے بولیا کوئی نہیں ای کیوں بولے میسرہ دی تے بابے دی گرما گرمی ہو گئی تے بابا بڑے غصے چ بول کے کہنے لگا جب ایک کمبل اتنے لینا تے میں سنیا تیرے مکے دے اندر ایک کعبہ ہے تے کعبہ چ 360 بت نے جڑا سب تو بڑا تہاڈا خدائی ہودا نا حبل ہے کہنے لگا حبل دی بت دی قسم اٹھا کہ کمبل اتنے دے تے میں اتنے دا خرید لواں گا چک بت دی قسم نوجوان ادھر بابے دے لبا جو جملہ نکل گیا کملی والے تک پہنچ گیا نبی کریم اپنے حجرے جو بڑے جلال نال پا رہے ہیں بابے والوے کے فرمان لگے بابا سودا خریدنا خریدنا نہ خرید اساں کدے جھوٹے ربا دیا قسماں نہیں چکیاں بابے دی نگاہ کملی والے دے چہرے تے پہ گئی ہاتھ جوڑ کے کہنے لگے سونیا ناراض نہ ہو جی میں آکھیں گا اومیں کر لواں میں بے کے حیران رہ گیا بابا ڈبل قیمت کمبل خرید کے لے گیا نظرہ کہندا مینوں پھر پتہ لگیا اے مال دا سودا نہیں پہ ہوندا محمد جمال دا سودا پہ ہوندا ہے نوجوانوں سارا سامان بک گیا ادھر میسرہ نے مکے پہ گاؤں بھیجا قافلہ واپس آ رہا اماں خدیجہ محل دی چھت تے آ جاندیاں نے کہ روز اس رستے والے ویکھدیاں نے جیڑا راہ شام تو مکے والی آ رہا کدو کملی والا آوے گا کدو کملی والا آوے گا اسی بھی یہ سیواؤں سے بیٹھے ہیں کدو کملی والا آوے گا اسی بھی یار دی محفل سجا کے اماں خدیجہ نے بھی روزانہ بیکھنا تے بے کے فرما دیا نے یاد تیری دا میں دیوا بالیا یاد تیری دا میں دیوا بالیا یاد تیری دا میں دیوا بالیا دنیا بھی جا بلیل زلفا اپنا تے نال دے دا ہاتھ چکو اس طرح کر کے انجنی اج اس طرح کر کے کٹورے بناؤ جڑا کمائی تے پال دا بے شک نہ بولے پر جدا لنگر مدینے ہوندا نا وہ اج انج آواز مارے یا کملی والا اجے تے یا سانو بلا لوے ہم سارے مل کے پڑھیے آوی جا بلیل زلفا بالیا اے زلفا بالیا دنیا بھی جاؤ بلیل زلفا بالیا آمی آمی ناچر لامی جان تیرے تو باری تو اے جان ایمان دلے دا تجھ بن میں کس کاری
ساڈے کول صدیق ابو بکر ورگا نہیں، ساڈے کول عدل عمر ورگا نہیں، ساڈے کول حیا عثمان والی نہیں، ساڈے کول شجاع علی والی نہیں، ساڈا عشق بھی بلال ورگا نہیں، عشق بھی اویس والی نہیں، پر جے کدی آ جائے تیرا جاندا کچھ نہیں، ساڈا کم بن جاندا تو مل کے پڑھیے آ بھی جا واللیل زلفا والیا اے زلفا والیا ہن آ بھی جا واللیل زلفا اچانک مکے دی گلی چ شور مچیا، قافلہ آ گیا ہے، نبی پاک دے پھپھو تے چاچے تائیاں آئے تے حضور نو گھر لے گئے۔ اما خدیجہ میسرہ نو کمرے چ لے کے گئیاں تے جا کے فرما دیا وے میسرہ وے سچی دسی میں کی ویکھ گیا ہے؟ میسرہ نے دسیا اونٹ ٹھیک ہو گئے، سایہ کوئی نہیں، پادری نے آکھیا نبی ہے، بابے نے آکھیا تے ڈبل قیمت سودا خرید گیا تے ایس واری منافع بھی بڑا ہویا، ساریاں گلنا سنائیاں تے اما خدیجہ فرما دیا وے چنگیاں چنگیاں ہی سنائی جانا، وے کوئی اونج دی بھی سنا۔ میسرہ کہنے لگا کہ میں سناواں رتبہ کراں بیان کی اس بے مثال دا، اے رتبہ کراں بیان کی اس بے مثال دا، ثانی نہ کوئی آمنہ مائی دلال دا۔ اما خدیجہ نے اسے ویلے نفیسہ نو بلایا، اکھیا محمد دے گھر میرا رشتہ لے کے جا۔ ادھر میرے نبی دے چاچے تایا نو تے پھوپھیاں نو فکر سی محمد کاروبار کی کرنگے، جوان ہو گئے، ماں دا سایہ کوئی نہیں، باپ دا سایہ کوئی نہیں، کاروبار کی کرنگے، تو آواز ہی کملی والے تو میرے بوبے بیٹھا رہے، یہ دنیا دی ملکہ چل کے تیرے بوبے نہ آوے تو میں نو محمد رب کون آکھے گا؟ حضرت نفیسہ رشتہ لے کے آئیاں تے میرے نبی دے خاندان نے رشتہ قبول کیتا، ہن برات ٹوری میرے نبی دی، سناواں اوچا یہ بولو یہ ساری تمہید تقریر تو ہون شروع ہوئی ہے بھائی۔ نوجوانوں اما خدیجہ دلہن بن گیا، میرے آقا دولہ بن گئے، مکے دی گلی چ میرے نبی دی برات جا رہی، نبی کریم دے چاچے براتی، تائے براتی، پھپھیاں براتی نہیں، قریش دے عمرہ رؤسا سارے عرب دے سردار براتی نے، جڑے بلے کو چند دن دے بعد یا صبح اس دولہ رانجہ میاں دی برات جاوے گی، ویکھے جے سارے رشتہ دار تے عزیزانو، ایدے والدین و بہنہ بھائیوں بڑی خوشی ہوئے گی، پر جنہوں سب کو پوتا چاہے ہوئے گا، او دولے دا بچپن دا یار ہوئے گا، کیسا منظر ہوئے گا، مکہ دی گلی چ محمدی برات جا رہی، جنہوں سب کو پوتا چاہے، او محمد دا بچپن دا یار ابو بکر صدیق، ابو بکر صدیق برات آئی اما خدیجہ دے محلے خطبہ نکاح پڑھیا گیا، حق مہر وچ اونٹ تے سونا پیش کیتا گیا، برات چلی گئی تے دولے نو اما خدیجہ نے گھر ہی رکھ لیا، ہن شادی دی آئی نا پہلی رات تے اما خدیجہ نے اپنی زندگی دی ساری دولت کٹھی کر کے تے محمد دے قدمہ چ رکھ دیتی۔ ویسے سچی بولا تے تھے سبحان اللہ کہنی سی، اور دولت کتنی سی؟ علماء فرماتے نے سیرت نگار کے سونے دا اتنا اونچا ڈھیر سی کہ اس ڈھیر دے ایک طرف نبی کریم بیٹھے نے تے ایک طرف اما خدیجہ بیٹھی یعنی فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر سی کہ میں نو کملی والے نظر بھی نہیں سن آ رہے۔ اج دی عورت 40 سال اپنے مرد نال گزار کے نا آخر تے آکے کہہ دیئے جدو دی تیرے گھر آئیاں نا ویکھے کچھ نہیں، کھادا ہی کچھ نہیں، پر اس عورت دا کردار ویکھ جنہیں شادی دی پہلی رات اربا کھربان دی باپ دادے دی دولت کملی والے دے قدمہ تو وار دیتی، دولت قدمہ چرا کے کہنے لگی سب کچھ یار حوالے تیرے
تے ان مالک تو یوں اور اوقات نہیں میری اے میرا تے ان مالک تو یوں اور اوقات نہیں میری میں گڈی ہاتھ ڈور خسم دے جیوں رکھے تیوں رہنا جائز نہیں بچ شریعت اے مندہ خسم نو کہنا کیا سب کچھ یار حوالے تیرے جندری جان بھی تیری پھر کملی والا تیری امیری تو بھی صدقے جاواں میرے نبی نے صبح دا سورج طلوع نہیں ہون دیتا ساری دولت مکے دے غریباں چوڑ دیتی تے اماں خدیجہ نے آنی آکھیا میں کماندیاں زندگی لگائی ہے تو ساں بڑھ دیا رات بھی نہیں لائی پھر اللہ نے 4 بیٹیاں تے 3 بیٹے عطا فرمائے میری ملت نوجوانوں ایک بیٹا حضرت ابراہیم حضرت ماریا قبطیہ چوں باقی ساری اولاد اللہ نے کملی والے نو اماں خدیجۃ الکبریٰ چوں عطا فرمائی یہ اچھا جی وہ بھی مرض کر دینا جی شادی دا موقع ہے بس ایک بات میں اس حوالے نارض کر دے میں نوجوان دی شادی ہے آج کل میاں بیوی چو پیار بہت ہوئے نا تو انہوں پتہ ہے گھر والے تے رشتہ دار پتہ کی کہندے نے نوجوان دے بارے وہ میں جملے نہیں بولنا چاہتا مگر کہندے نے مگر اے یاد رکھیو میاں بیوی دی آپس دی محبت نبی پاک دی سنت ہے ایک دن عائشہ صدیقہ تے حضور کٹھے بیٹھے عائشہ صدیقہ نے حضور نو عرض کی تھی یا رسول اللہ اے ذرا دسیا جے تو انہوں میرے کنہ کو پیار ہے نہیں سمجھے جگ کرے نبی نال پیار رب کرے نبی نال پیار تے او نبی نو پیاں پوچھ دیاں دسو تو انہوں میرے نہ کنہ کو پیار ہے پھر واہ مدینے دیا تاج دارہ تیرے دسن تو بھی صدقے جاواں اے نوجوان تے دولا میاں میرے والوے کیوں در اے انج کر کے نا میرے نبی نے اپنی کملی دا کونا مبارک پکڑیا تے کونے مبارک نو اے اس طرح کر کے نبی پاک نے گرہ لگائی تے گرہ لگا کے نا تے زور نہ پیچ کے نبی کریم فرما دنے عائشہ میں نو تیرے نال اتنا پیار ہے اس دن تو بعد جدو کملی والے تے اماں عائشہ نے کٹھیاں بیٹھنا تے اماں عائشہ نہیں سن پوچھ دیا پیار کنا کوئے پوچھ دیا سن او گنڈ دا کی حال ہے نبی کریم نے فرمانا عائشہ اوہیں پکی ہے اوہیں پکی ہے موبائل دا دورے انٹرنیٹ دا دورے 2025 عیسوی ہے اتنا ماڈرن دورے مانگٹ والے تو اتنے بڑے اجتماع چکے نوجوان آج بھی اٹھ کے دعویٰ نہیں کر سکتا کہ آسی صاحب میں سویرے اپنی بیوی نہ دوڑ لگانا نہیں نا پر ویخ میرا نبی کنا ماڈرن ہے کہ عائشہ صدیقہ فرما دیا میری تے اب حضور دی شادی ہوئی تے فرما دیا نبی کریم نے میں سفر تے جاری تے حضور نے فرمایا عائشہ میرے نہ دوڑ لگانی ہے عائشہ فرما دیا میں دبلی پتلی سا میں دوڑ لگا دی تھی میں نبی کریم تو اگے گزر گئی اس دن تو بعد جدو بھی کٹھے بیٹھنا تے عائشہ نے کہنا میں اگے لنگ گئی سانا فرما دیا کچھ وقت گزریا تے میرا جسم فربا ہو گیا ایک دن حضور نے میں سفر تے جاری تے حضور نے پھر فرمایا عائشہ میرا دوڑ لگانی ہے فرما دیا میں پھر دوڑ لگا دی تھی پر آج اگے حضور گزر گئے تے او اگے جا کے مڑ کے میرے نبی نے فرمایا عائشہ ہن میں نے نہ ماری ہن میں جیت گیا ہوں